وہ پوری پوری تقریر کرتے ہیں. کوئی بندہ ہوتا وہ آ کے 2-4 لفظ کہندا یا ایک ادھا کوئی شعر بولدا ہے انہوں اینی قداد ملدی ہے وہ پوری تقریر کرنے والے دے حصے جنہیں گھنٹہ زور لایا ہوندا ہے نا وہ دے حصے چنی نہیں آندی. ہاں جی میرے خیال نال ایتکن انج ہویا جنہ بندیاں بڑے بھرپور مقابلے لائے تیاریاں کیتیاں یہ وہ ہاں جی بازیاں کھیلیاں ٹورنامنٹ کھیلے انہاں دی نسبت تسی ایک دن کبوتر اڑا کے تے داد ایسی سمیٹ لئی جیڑی زیادہ شوقیناں دے حصے چ نہیں آندی. یہ بارے تسی کی کہندے ہو خاص کر اوور ٹائم قیدی نمبر 804 کبوتر تہاڈا ماشاءاللہ اس اچھی پرفارمنس دیتی ہے تے اس دے متعلق تسی کی کہو گے جی؟ کاشف بھائی اس کبوتر دی تیسری دعا تے میں کہ ویکھی ہے. ہاں جی بالکل ویکھی ہے بالکل باقی اس دن جی بلال نے بھی آیا میرے خیال بالکل این جی گل جی بالکل اس کبوتر دی پرفارمنس اور او دے پرا دا بھی جو نہ ہون جا بالکل کبوتر دی دلیری جی وہ تھوڑے سارے سامنے ہے. بالکل این جی یہ ہے کہ عزت ہوندی ہے نا جی یہ انسان دے اپنے اختیار وچ نہیں ہے. جی جی یہ اللہ تعالیٰ دے اختیار وچ ہے. بے شک وہ جویں کسی نوں چاہے وہ عزت عطا کر دیندا بے اور شک جنوں کوئی بھی شخص جتنی مرضی عزت بنانا چاہے جی جی اللہ تعالیٰ آوے تے ایک منٹ تو پہلے نہیں چلدا بے شک یہ اللہ تعالیٰ دے کام وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. بے شک. تے باقی اس کبوتر دا مقابلہ لگ گیا ماشاءاللہ. اس مقابلے وچ اپنے سارے وہ کنیاں کران نال مقابلہ طے ہویا سی 7 کران نال 5-7 سال وینوا صاحب دیاں ماشاءاللہ. اچھا پارٹی دی ٹھیک ہے. ایک راجا سانا گجرات جی ٹھیک ہے. ایک اپنا چھات ہو رہا ہے نہیں جی وہ بھی عمر صاحب یہ سپنی چھات اپنا اسجد چدڑ بھائی ماشاءاللہ جی وہ تا بھلن والی چھت ہی نہیں سی تسی کنج بھول گئے ہو. نہیں میں کہ 5-7 اس دن سپنی چھات دو پارٹی تو ہٹ سی. ہاں ہاں بالکل بالکل ایسی گل اصل جڑا نمبر ہے نا جی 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 با اعتماد نمبر ہے 804 قیدی نمبر 804 کیا بات وہ نمبر بھولن والے نہیں. ہاں جی چوری مینوا صاحب اس گل کا غصہ کیتا نا میرے خیال ہے چوری صاحب دے متعلق اے وے کہ ماشاءاللہ چوری صاحب کبوتر بازاں دا فخر نے بہت بڑے تے سینئر استاد نے تے انہاں او دے تے ایک اپنا اظہار خیال کیتا ہے. ہاں جی کوئی ڈھکی چھپی گل نہیں دنیا انہاں دی ویڈیو سنیے ویکھیے او دے متعلق تسی کی کہندے ہو جی؟ دیکھو جی چوری صاحب کبوتر بازی دا کافی ٹائم گزریا ہے بڑے سینئر کھلاڑی ہے بے شک تے انہاں اچھا شوق نو بڑا عروج بخشیا. جدوں پہلے آئی تو تسی 20-25 سال پہلے چلے جاؤ بیک تسی شوق ویکھ دو لوگ اچھا نہ سنو گے ٹھیک ہے. لوگ آکھنا کہ یار جویں خاص دیہاتاں وچ اگر کسی ذمہ دار طبقے نے شوق کیتا تو کہنا پترا مراسی مسلمان دا شوق ہے تسی کدے کردے ہو. ساڈا اپنا علاقے کلچر جڑا کلچر ہے لیکن ہن جڑے شوق ہے شوق بادشاہ وچ کنورٹ ہو گئے. بے شک کیونکہ ہن جن بھی چھاتے شوق کر رہے ہیں 2 لاکھ 2.5 لاکھ روپے پر منتھ خرچہ ہوتا آمدا ہے. جی جی صحیح شوق بالکل تھوڑے 70 کر رہے جڑا نارمل شوق بھی کر رہے ہیں 70-80 ہزار روپے خرچہ کرنا پڑتا کم از کم کرنا تسی اج کل دی مہنگائی دور وچ کون خرچے اس طرح کر سکدا بالکل عام کر نہیں سکدا. بالکل تے چوری صاحب نے کبوتر دے بارے آکھیا کہ دی لت نہیں تے پار نہیں. چوری صاحب کا پہلا مقابلہ ہویا ساڈا اللہ پاک کی مہربانی ہے کبوتر نے بے شک سب نے میرے کیتا ہے جی اور اصل کوئی ایسی کسی تے تنقید نہیں کی اور مقابلے دے شوق کی دعوت دینا کوئی جرم نہیں ہے کہ وہ بندہ پوسٹر ویکھدا ہے کسی نے پوسٹ چاڑیا کسی نے چاڑیا اصل تے کسی نے مینشن بھی نہیں کیتا کہ فلانا بندہ ساڈے نال مقابلہ طے کرے. بالکل جنہاں دوستاں نے کیتا ہے جی جی اللہ پاک نے کبوتر نو عزت دیتی. اس دن ایسے اینج ہو رہا سی کہ پورے مینوں جڑے کاشف میں فون آ رہے ہیں نا جی کہ مینوں پتہ نہیں جتنے بھی ملک ہے نا سارے جتھے شائقین موجود نے 804 تک کی 804 مطلب اللہ جانتا ہے میں مجبور ہو کے فون اپنے بند کر چھڑے اور اگلے دن میں کھولنے میری دل کنڈیشن ہے میں تھکا بہت ہوں میں اپنے 2 دن نمبر بند رکھے. اتنے دوست پیار کرنے والے اور حسن بھائی ٹک ٹاک تے لائیو 3200 بندہ والا لائیو بیٹھا ہوا ہے ماشاءاللہ. ٹک ٹاک تے 3200 بہت زیادہ ہوتا بہت زیادہ جی بہت زیادہ جی جی بالکل جڑے او 3200 بندہ ہی جڑے باہر ہیں بیرون ملک جڑے شائقین ہیں کبوتر ویکھ رہے اور اس کبوتر نے میں کہتا ہوں کہ 50 سال دی عزت ایک پاسے ایک دن جو کبوتر نے اپنی عزت اتنی خود حصے وچ چاہیے اور وہ عطا کیتی اللہ تعالی بے شک ٹھیک ہے. اسی دل چلو اتنا مالک سے نگرانی کرنا آیا سی جی جی بالکل تے اودی وجہ تو چلو عزت ملی لیکن کچھ دوست دل تے لے گئے ہاں لیکن شوق وچ کم نہیں ہوتا. شوق دلیر بندے دا کام ہے برداشت کرنا ہار نو جیت لو بالکل. تے چوری صاحب انہوں تے کہہ رہے ہیں کہ ساڈے ہاتھ نہیں
میں تو کبوتر چودھری صاحب کے خلاف بن چودھری صاحب نے کیتا ہے، حالی ہاتھ نہیں زبان تے کی کہہ رہے تھے کہ لگڑا ہے تے پر کوئی نہیں، ہاں جی لگڑے نہیں ون کیتا نا جی، بالکل پر نہیں ہے تو اپنی قسمت پر بغیر ون کر گیا، پر والے نے ون کر گیا، ٹھیک ہے، لیکن چودھری صاحب نے اسی کوئی بات ہمت نہیں ہوئی، اگلے دن ہمت نہیں ہوئی پھر دوبارہ بات چکن واسطے. ایک منٹ پلیز. گل ہے کہ شوق ہویا کبوتر اڈیا ویکیا حادث ہوندی ہے، لیکن انہوں سارے دوست دل تے لے، ہاں لیکن یہ شوق دا حق نہیں بنتا سی. اگر وہ پر نہیں سن سی تے پر والے نوں یہ چاہیدا سی انہوں داد دیو، انہوں ویلڈا رکھنا یار کبوتر دے پر بھی نہیں بڑی فیٹ یا پراں والے انہوں جُتے پھر تے جے پراں والے کول نہیں جُتیا گیا پھر پراں والے انہوں داد دیندے. میں چودھری صاحب اپنا چودھری اعلیٰ صاحب ظرفی دا مظاہرہ کافی ویڈیو بھی اپنی وائرل کیتی ماشاءاللہ تے وہ چودھری صاحب صرف 85 گھنٹے ہی بنایا، ہور نہ کرے کارنامہ نہ کیتا. جی جی بالکل ٹھیک ہے نا، 85 گھنٹہ ہر بچے مارے، ہاں جی بچے مارے ٹھنڈ وچ کٹا ہوندا ہے. بالکل خیر ساڈے بڑے بھائی بھی ہیں، اس نے ہمیشہ عزت کیتا ہے، بے شک مزید عزت کریں گے، لیکن جدو کوئی بدتمیز لفظ یوز کرے گا، جی جی اگر ایک دو دوستوں نے کی لیکن میں پرسنل تے پھر انہوں گل سمجھائیے، میں گروپ دا زینت نہیں بنیا، جی جی بالکل پرسنل تے میں گل سمجھائی. ہاں اسی بالکل طرح سے نہیں چاہتے کہ گروپ پر زینت بنے جائے، کیونکہ دیکھو کوئی کھلاڑی ہے جی جی انہوں چاہنا گا ہر پارٹی دے بے شک وشر ہے، بالکل جی بالکل بھائی جان کہ اگر اسی غلط میسج لوگوں دے دیے تے نویں شوقینہ تے کی کی کریں گے، برا اثر پڑے برا اثر پڑے گا نا. بالکل کہ شوق نو شوق دے تک رکھنا چاہیے، تو باقی شوق اوپر ہوگا انشاءاللہ. تے ساڈی بھی چھت تک بھائی سٹارٹ ہوگی انشاءاللہ، اسی چھت چینج کر رہے ہیں انشاءاللہ. اس تو بعد جیٹ دا شوق کسے اور چھت تو کرو گے نہیں جیٹ ویکھ دے اللہ خیر تو ساڈی تیاری انشاءاللہ چھت تیار دا ایشو ہے. ٹھیک ہے کہ کم لگے ہو تو پھر وہ مشکل ہو جاتا ہاں ہے. نہیں اگر کم ساڈا کمپلیٹ ہوگا ساڈے کو کبوتر جیٹ 2026 دا شوق لازمی کرو گے انشاءاللہ ساڈے کو کبوتروں کی تیاری مکمل ہے، ٹھیک ہے مکمل تیار ہے ساڈے کبوتر. صرف چھت کا ایشو ہے کہ ادو تک یہ چھت میں بیک شروع کر دینا. ہاں جی ٹھیک ہے ٹھیک ہے ادو تک چھت وڈی کر دیتے. جی جی اگر چھت کمپلیٹ ہوتی ہے جی تو مستری نکلنا بھی بڑا اوکھا ہوتا ہے، بڑا اوکھا جی نکٹن دے برابر ہے. ٹھیک نہیں کھلے تو نہیں بنانے، ہاں جی کافی سارا ڈیرا بنا پروسیجر ہے. ہاں ہاں جی جی بالکل وہ ٹائم لگنا ہے. اگر بالکل ہو گیا تو انشاءاللہ کبوتر ساڈے کو اوکے ہے جی انشاءاللہ اڑاں گے. اللہ خیر رکھے ڈیرا بن جاندا ہے کبوتر تیار ہوندے نے. استاد چوری معین نواز گمن صاحب نال بازی اڑاؤ گے اللہ خیر کر سب نہ اڑاواں گے، سب نہ اڑے گی. ماشاءاللہ کچھ رکاوٹاں ہاں ہاں جی لیکن ختم ہو گئی. دور ہو گئی ہیں ماشاءاللہ کیا بات ہے. ماشاءاللہ جی حسن بھائی میرے پیارے بھائی ہیں اور ہمیشہ کی طرح نا جذباتی واقعہ ہوئے ہیں ذرا. حسن بھائی آپ کو پتہ ہے یہ ہمارا پیار اور محبت کا شوق ہے ہاں جی. اور ہمارے تمام سینئر اساتذہ چاہے وہ کسی دف کے ہوں، کسی گروپ کے ہوں، کسی کمیٹی کے ہوں، ہمارے لیے قابل صد احترام ہے. اسی طرح چوری معین نواز گھمن صاحب بھی ہمارے لیے قابل صد احترام ہے. آپ جواب دیں چوری صاحب کی ویڈیو کے متعلق. اصل پتہ بات کیا ہے کاشف بھائی، جی آپ ہمارے سارے انٹرویو نکال کے دیکھ لیں، وائس نکال کے دیکھ لیں، سارے دوستوں کو پتہ جتنے دیکھنے والے ہیں یہ ہمیں بخوبی اچھے طریقے سے جانتے ہیں. جی ہماری تربیت میں بدتمیزی نہیں ہے، بے نہ شک ہم گندی ایسا ہی. گفتگو کے جو ہے نا اس کے حق میں، نہ ہم گندی گفتگو کرتے ہیں، نہ ہماری تربیت میں ایسی ہے کہ ہم کسی بڑے کی جو ہے نا بے ادبی کریں. بے ادبی کریں. باقی اگر کوئی بندہ مجبوراً ہمیں تنگ کرے جی جی کہ ہمیں بار بار جو ہے نا مثلا اٹیک کرے، پھر ہمیں جواب ہر طریقے کا دینا آتا ہے اور ہمیں سارے پتہ ہے کہ ہم سارے کام جانتے ہیں. بالکل بالکل ٹھیک ہے نا، ایسا ہی. وہ کوئی ایسا مسئلہ نہیں ہے. اگر کوئی کبوتر بازی سے ہٹ کے ہمیں آزمانا چاہے تو 100 بسم اللہ سے ہر وقت ہر میدان میں تیار ہے، وہ کوئی روڑا نہیں. نہیں بات ہے کبوتر بازی کی. وہ کچھ دوستوں نے باتیں کی تھی، میں چودھری صاحب کی بات نہیں کر رہا. اچھا ٹھیک ہو گیا. وہ کچھ اور دوستوں نے باتیں کی تھی، ویڈیوز لگائی ان کے تھی. لیے میرا میسج ان کو ہے وہ اچھی طرح نوٹ فرما لیں. ہاں ٹھیک ہے نا، بالکل لاتوں کے بہت باتوں سے نہیں مانتے. یہ ان لوگوں کے لیے. چودھری صاحب تمہارے لیے قابل احترام، انہوں نے شوق کی بات کی ہے. چودھری صاحب سے یہ بات کروں گا کہ چودھری صاحب کے ساتھ ہمارا آخری دن تو پیارا نہیں لگا. ہم نے ایک کبوتر کی دعوت دی، وہ چودھری صاحب نے قبول نہیں کی. چودھری صاحب نے 7 کبوتروں کی دی. ہم نے پہلے ایک کبوتر کی لگی جو 4 اکتوبر کو ایک کبوتر کا 1-1 مقابلہ اڑا، وہ ہم جیت گئے. اس کے بعد چودھری صاحب کا حق تھا کہ ایک ہی کبوتر اس کو پہلے ہراتے جس طرح ہارے ہیں، جس طرح ہارے ہیں. ٹھیک ہے، اسی قانون کے تحت اسی رول کے تحت چودھری صاحب ایک کبوتر لگاتے. انہوں نے ایک کبوتر ہمارا کبوتر وہ آپ کو ایک کبوتر لگا کے جیتتے، اس کے بعد اپنا اس کے بعد 7 لگتے، 11 لگتے، 20 لگتے، وہ تو الگ بات تھی نا. ٹھیک ہے. اچھا اگلے دن جناب چودھری صاحب نے 7 کبوتروں کی دعوت شوق دے دی. بالکل. کیوں دعوت شوق دے رہے ہیں؟ آپ کے ساتھ تو 4 اکتوبر کو ہمارا ون ڈے ہو چکا ہے.
आप वही उसी तहत अगले दिन फिर एक कबूतर के साथ, बेशक शर्मीली उस दिन नहीं उड़ी आपकी, तो आप कबूतर कोई शर्मीला कर लें या कोई भी कबूतर साथ लगा लें, चेंज कर लें। आप 7 कबूतरों में अगर उन कबूतरों में नहीं आपको लग रहा कि ये उस कबूतर को विन करें, तो आप 8वां कबूतर उसको कोटे पे रंग लगा के आप वो भी उड़ा सकते थे। हमारी तरफ से तो वो भी इशू नहीं था, मगर खैर हमारा उस दिन कबूतर, ये चौधरी साहब को नहीं पता था, ये गैब का इल्म था कि हमारा कबूतर जो है ना ये 1.5 घंटा तवक्को से पौना घंटा हार के बैठ जाएगा, जिन घरों के साथ लगा हुआ था। मगर चौधरी साहब इतने बड़े उस्ताद थे, इतनी दलेराना बातें करते, मगर फिर भी दलेरी तो नहीं ना आई कि 6 अक्टूबर को फिर उस कबूतर के साथ 1-1 मुकाबला लगाते। वो 7 पे आ गए। 7 तो हम मूड में नहीं थे, हम कोई कबूतर भी उस कबूतर के साथ खड़ा नहीं करना चाह रहे थे कि जी हसन भाई, हाँ, कोई कबूतर भी हम खड़ा नहीं करना चाह रहे थे कि वो कबूतर ओवर टाइम, उसकी आदत है तो वो ओवर टाइम ना कर जाए। बिल्कुल बिल्कुल। मगर चौधरी साहब की ये जो वीडियो थी, इसमें जो लफ्जों का इस्तेमाल हुआ है, इतना मसलन मोतबर बंदा, शौक का जो सबसे सीनियर बंदा है, हम उसको लेजेंड कहते हैं भी लेजेंड, मगर उसके मुंह से इस तरह के अल्फाज निकले कि पर नहीं है, टांग नहीं है, तो भाई वही कबूतर जिसके पर नहीं है, 4 अक्टूबर को वही बगैर परों वाला आपकी शर्मीली को जीत के, बल्कि ओवरऑल 7 घरों जिन के साथ लगा सबको जीत के बैठ रहा है। 4 दिन में उसकी कोई भी 7.5 से नीचे परवाज नहीं, 7.5 से ऊपर बैठा है। बिल्कुल ऐसा ही है। साहब बुजुर्ग बंदे हैं, मगर जज्बाती हो जाते हैं, मगर ये जज्बाती होना उनका बनता नहीं था। अब उस दिन कोई 20-25 घरों ने 80-85 किया है, अब वो सारे वीडियो लगा दे, हाँ भाई ऐसा लाली मिठू लाली मेरे 80-85 घंटे बन गए, तो हमने वो 80-85 का चार्ट डालना, वो आपने अपने टूर्नामेंट में बनाए, वो आपको मुबारक हो। मगर इस तरह आप गैर मुनासिब वीडियो लगा के या गैर मुनासिब गुफ्तगू करें, तो ये बिल्कुल भी आप जैसे बड़े उस्ताद को जो है ना ये जेब नहीं देता, बल्कि सोशल मीडिया पे सबसे ज्यादा आपकी इस वीडियो पर तनकीद हुई है। सब दोस्तों ने जो शौकीन होते हैं ना देखने में, वो न्यूट्रल होते हैं, ना वो मेरे कंट्रोल में ना वो आपके कंट्रोल में। ठीक है, हमारे साथ दोस्त मोहब्बत करते हैं, आपके साथ भी करते हैं, ये उनकी शुक्रिया, हम उनका जनाब शुक्रिया अदा करते हैं। मगर सोशल मीडिया पे हर बंदे ने देखा कि आप पे तनकीद हुई है, कि आपने बगैर 1-to-1 लगे हुए प्यारे पे आपने वीडियो बना के तनकीद का निशाना बनाया। तो इस तरह तनकीद करना आपकी जो है ना बेफजूल थी। तो अल्लाह आपको खुश रखे, हम तो फिर भी दुआ करेंगे आपको, आप बुजुर्ग हैं। अगर आपने जेठ खेला चौधरी साहब ने जनाब बाजू नहीं जनाब जब भी हाय माशाल्लाह जी, क्या बात है। वैसे चौधरी साहब का फेवरेट मौसम जो है ना चौधरी मोइन निवाज साहब का, वो जेठ है। चौधरी साहब ये ठंड के मौसम नहीं पसंद करते। हाँ जी, मोइन निवाज साहब हमेशा नहीं, चौधरी साहब को बारिश भी बड़ी पसंद है। वो देखे वो मौसम, चौधरी मोइन निवाज साहब, मैं सही बात करूं, वो हमेशा जो है ना जेठ की कबूतरबाजी को तरजीह देते हैं। वो मानते हैं वो बड़े लंबी रेस के घोड़े हैं, बेशक वो हमेशा चाहते हैं कि मैं जेठ खेलूं। ठंडे मौसम को चौधरी मोइन निवाज साहब बिल्कुल भी पसंद नहीं करते। वो कतन जो है ना कभी भी जो है ना वो ठंडा मौसम नहीं लगाएंगे, वो यही कहेंगे कि जेठ, जैसे आसिम गुज्जर के साथ उन्होंने लगाया। बिल्कुल, देखिए ना वो उनका जनाब वो स्टाइल है, वो जेठ खेलना पसंद करते हैं। इंशाल्लाह अल्लाह खैर करे। तो चौधरी साहब के साथ मोहब्बत वाला, भाईचारे वाला, जिस तरह सबके साथ शौक होता है, अगर इस साल हम जेठ खेले, आपको बताया छत स्टार्ट कर रहे हैं। जी जी बिल्कुल, तो अल्लाह खैर करे, कोशिश करेंगे। बाकी हमारे कबूतरों की तैयारी मुकम्मल है, 100/100 है। इंशाल्लाह जब भी खेले जो साहब के साथ जेठ खेले। वेरी गुड होगा जी, क्या बात। हसन भाई टाइम तो नहीं है, मगर एक छोटी सी गुजारिश है। 11 कबूतर होंगे ना जी जी, 11 के साथ 11 लगेंगे। वाह जी वाह। 11 में से 6 लगेगी, 6 में से वो क्या कहते हैं फुल 11 लगेंगी। लमियां, छोटियां, दरमियानियां सारियां लगेंगी। हाँ क्या बात। अच्छा हसन भाई गल है कि क्या है मुमकिन है कि कबूतर का जरा शौक करवा दो? जी मुमकिन है जनाब, ऊपर चलिए जनाब, थले ले हमने सारे शौक कर लेंगे, केड़ा रोड़ा। ओके करो, मंगाओ जी जरा। लो जी दोस्तों, हसन भाई ने गुजारिश की है कि जरा मेहरबानी करके सानू फिर एक बारी कैदी नंबर 804 अल मारूफ ओवर टाइम ओदा शौक करवा दियो। तो माशाअल्लाह दोस्तों सारे दोस्त अहबाब क्लियर खेल ग्रुप ऑफ पिपला दे भी, तो उस तो इलावा दूसरे ग्रुपां ने जैसे उस्ताद सैयद हुसैन अली शाह साहब ने जी, सैफ खान ग्रुप ओदे जनाब ने सरबराह च नहीं उठते। तुसी अन्ने बंदे वीडियो वेखदे पे हो ते शेयर नहीं पे करदे यार, शेयर भी करो ताकि ज्यादा तू होर ज्यादा बंदे साडी वीडियो वेखण। माशाअल्लाह रौनकां लगी हुई लाली बरादरान दे डेरे ते दोस्त अहबाब उन्हां दे इकट्ठे ने। माशाअल्लाह जी। जी शरजीत शेरी वेलकम जी, वेलकम चीमा साहब, वेलकम जी तमाम दोस्त अहबाब। बेशक जी
ویڈیو ہی جے جناب بیٹھو تسی ہاں جی جناب تشریف رکھو اچھا اچھا ویری گڈ ماشاء اللہ جی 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 مہتاب بھائی ماشاء اللہ جی ہلو جی دوستو ایک چھوٹی جی گزارش کیتی سی حسن بھائی نو کہ اج پھر ایک باری شوق کروا دیو قیدی نمبر 804 ہاں جی جیڑے دوست احباب نے ہاں جی پارٹی والے نے تے لور نے انہاں دے دلاں دی ایک کبوتر دھڑکن جے تے جیڑے جے نا ذرا مخالف ہاں جی مخالف بھی حسن ہوندا نا مخالفت بھی انہاں دے دلاں تے خنجر چلان والا ہے قیدی نمبر 804 جے ساریاں دے ساریاں نو جوت لین والا تے اونے دا ذرا شوق کریو جی اے او کبوتر ہے جی جس نو لنگڑا تے لولا آکھیا گیا جی ہاں اے دی جی مزدوری دا نے جی جناب گناہ کس کبوتر دا لو جی دوستو اے تسی ویکھ سکدے ہو اگے بھی میں کبوتر دا شوق کروا چکے ہاں جی اے ویکھو تسی اس کبوتر دے پر ہے ہی نہیں شاید کٹے او جیڑا دوست من کہندا پھونک ماریا سی تے اے ویکھ لے میں پھونک پہ ماردا ہوں ایک دوست کہ پھونک ماریا سی سینئر استاد نے جی میں ماریا جے پھونک استاد جی پر نہیں جی ہے تے اے ویکھ لو جی ماشاءاللہ اے دوجی سائیڈ تے بیچارے 10 پر ہی ہے یار آہو آہو اوہ ہو لو جی ویکھو اے بھی پر مینوں تے کوئی نا اگلے بھی خراب ہیں آہو صحیح نہیں اے بھی خراب پا رہے نے اے ویکھ لو دوستو اے ویکھو نظر ہٹو اچھا جی ایدی دراخ دا شوق کراؤ جی ہاں جی اوئے ہوئے ہوئے کیا بات ہے اے جی دوستو پپلاں والے کبوتر ہاں جی ہن ساریاں دیاں قیاس رائیاں میری بھی اپنی ایک قیاس رائی ہے انہاں کبوتراں دے متعلق انج بنے انج بنے انج اے جنج بھی بنے مگر لاجواب کبوتر نے ہاں جی انج بڑے وچ بڑے آہو ایک ہر بندے دی شوقین دی قیاس رائی ہوندی ہے نا جی ہاں جی مگر اے کہ جنج بھی بنے ہوئے نے اے بڑے اچھے بنے ماشاءاللہ جی استاد سید حسین علی شاہ صاحب کبوتر دا شوق کر رہے نے میاں جی ویکھن وچ کبوتر کیسا پرفارمنس تے دی دنیا جان دی ہے بہت اچھا اچھا کبوتر ہے جی کیا خان صاحب والے کبوتر اس شکلاں دے کافی ہیں جی ہاں جی ماشاءاللہ جی بڑے اے کاجل کبوتر ہے جی مٹھو بھائی اے جناب انمول ہے کاجل ہے ذرا انمول زیادہ ہے انمول زیادہ ہے ہاں جی ٹھیک ہے اچھا اس کبوتر دے وچ جیڑا بھی بلڈ ہے سمجھو دوواں سائیڈاں تو پپلاں والا کبوتر ہے اوریجنل پپلاں وچ کوئی ادھروں ادھروں باہر دا ایک نمبر ماں باپ ہے اوریجنل پپلاں والا کبوتر ہے یہ سیم شکل نہیں ملدا اپنے باپ تے بالکل اچھا واہ تے ہو گیا اے دا دوسرا جڑا بھائی اڑدا ہے اودے بھی پر نہیں ہے بالکل ایک ماں تے دونوں ایک پور دے بھائی سی اے دوسرے پروازی دونوں بھائی اوور ٹائم کردے سی ہاں جی تے دونوں دے پر نہیں ہے وہ ویسے تے کافی انہاں دوواں دے پر کیوں نہیں آئے جی کسے کے کاشف بھائی اس 2021 وچ دونوں بچے بازی اڑائے سی ٹھیک ہے جیٹ وچ ہاں جی تے او 2022 وچ کبوتر دوسرا بھائی بھی اڑیا ٹھیک ہے اینو اکری پٹیا سی نا 80 واسطے جیٹ اڑا کے این دے نال کبوتر تھوڑا وائرس آیا سی اچھا کافی سارے کبوتراں دے نا پر وغیرہ مس ہو گئے ٹھیک ہو گیا مٹھو بھائی تواڈے مہمان پہ آندے دوست پہ آندے میں زیادہ تانوں مطلب ہے کہ نا بزی نہیں رکھاں گا تے ساڈے نال ماشاءاللہ ایک کثیر تعداد ہے دوستاں دی تے کسے دوست دا کوئی سوال ہوئے جی ٹھیک ہو گیا جی کلیئر خیل گروپ آف پپلاں زندہ باد ماشاءاللہ جی پاکستان دے وچ کلیئر خیل گروپ آف پپلاں جیسی کارکردگی بخائیے ماشاءاللہ جی رضی ملک بھائی استاد رضی ملک بھائی جی استاد کبوتر پالے وچ ویسے ہاں اپنا بھائی ساڈے تے جی اسلام شانی صاحب یو کے تو اس وقت کبوتر واسطے سونے دی کڑیاں بھیجیاں گفٹ ماشاءاللہ بھائی ہاں ویری گڈ رضی بھائی دے ہاتھ بھیجیاں جی ارسلان شانی بھائی نے یو کے والے ماشاءاللہ جی دوستو ارسلان شانی بھائی یو کے والے انہاں اعلان کیتا سی کہ قیدی نمبر 804 نو تمام
ਮੁਕਾਬਲੇ ਵਿਨ ਕਰਨ ਤੇ ਕਲੀਨ ਸਵੀਪ ਕਰਨ ਦੀ ਖੁਸ਼ੀ ਦੇ ਵਿੱਚ ਸੋਨੇ ਦੀਆਂ ਕੜੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਜਾਣਗੀਆਂ। ਉਹ ਰਜ਼ੀ ਮਲਕ ਬਾਈ ਅਰਸਲਾਨ ਸ਼ਾਨੀ ਬਾਈ ਦੀ ਤਰਫੋਂ ਇਹਨੂੰ ਸੋਨੇ ਦੀਆਂ ਕੜੀਆਂ ਦੇਣ ਆਏ ਨੇ ਤੇ ਨਗਦ ਇਨਾਮ ਵੀ ਦੇਣਾ ਵੇ। ਤੇ ਮੇਰੇ ਖਿਆਲ ਨਾਲ ਉਹ ਕੜੀਆਂ ਅੰਦਰ ਪਈਆਂ ਜੀ। ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ है मैं ले आवां जी जाके कड़ी ठहर के। हाँ, इंतजार की घड़ियां जरा लंबी हो जाएंगी। आप दोस्तों को इस बात का इंतजार करना पड़ेगा। हमारी नेक्स्ट वीडियो में इंशाअल्लाह ये जो प्रोग्राम होगा ना उसमें इनामात जो मिलेंगे कैदी नंबर 804 को वो दिखाए जाएंगे। अक्सर वेखे जी दोस्तों बाबा ने पराने बगला ने पर इस तरह होने चाहिए, उस तरह होने चाहिए। बिल्कुल। गालिब तो शेर है ना कि हाथों की लकीरों पे ना जा गालिब, नसीब उनके भी होते हैं जिनके हाथ नहीं होते। हाय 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 हाय, क्या बात है जी। हाँ जी, अगे एक शेर दा रोला जे की शेर है जी। हाथों की लकीरों पे न जा, मौके की मुनासबत बने किया, हाथों की लकीरों पे न जा ऐ गालिब, नसीब उनके भी होते हैं जिनके हाथ नहीं होते। वाह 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 वाह। लो जी, मेरा कोई भी राह, मेरा कोई दोस्त इस शेर नु दिल ते ना लवे। बाकी मुकाबले सारे नाल ही होणगे। क्या बात है जी। ए माशाअल्लाह जी। उस्ताद मलक फैसल निसुआना साहब, मलक फैसल याद निसुआना साहब वो भी तशरीफ लैन। चैंपियन पंजाब उस्ताद मिठू लाली साहब दे भी लाडले शागिर्द जे। हाँ जी, एक अलहदा गल है कि किसी